اللہ اکبر نبی دے غلام وال کیا ہویا جس وقت حضرت سیدنا امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت مبارک ہو گئی۔ اللہ اکبر۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ ام المومنین مومنہ دی ماں آپ فرماندی ہیں کہ میں مدینے دے اندر اپنے گھر دے اندر آرام فرما ہمیں خواب دے اندر ویکھیا، خواب دے اندر سرکار مدینہ رحمت والے نبی علیہ السلام تشریف لائے دوپہر دا ٹائم ہے تو ویکھیا کہ محبوب دی ریش مبارک گرد آلودہ ہے، یعنی گرد و غبار لگی ہوئی، زلف مبارک دے اندر زلفاں دے اندر گرد و غبار مٹی لگی ہوئی، اور میں ویکھ کے چہرہ افسردہ غمگین چہرہ پریشانی دے آثار، میں رحمت والے نبی دی بارگاہ خواب دے اندر عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ سونے خیر ہوئے اج کتوں تشریف لے کے آ رہے ہو؟ یہ ویکھو نا داڑھی مبارک دے اندر بھی ساری مٹی گرد و غبار، زلفاں دے اندر گرد و غبار، چہرہ غمگین مرجھایا۔ سونے نبی نے فرمایا اے ام سلمہ میں مقتل حسین دے وچ آ رہی ہاں، اللہ اکبر، میں میدان کربلا دے وچ آ رہی ہاں، ظالمہ نے میرے حسین کو شہید کر چھوڑے اور میں اپنے حسین دے خون اللہ اکبر اپنے حسین دے جسم بھی صاف کریں رہی ہاں اور حسین دے قتل والا جڑا خون آئی نا خون نکلدا اس کو کٹھا کریں رہ گیا، تو اس واسطے میری داڑھی مبارک دے اللہ اکبر گرد و غبار دے آثار چہرہ غمگین ہے پیا، میں اپنے مقتل گاہ دے وچ حسین پاک دی مقتل گاہ چ آ رہی ہاں۔ تو نبی دے غلام حضرت ام سلمہ فرماندی میری اکھاں کھول گئیاں، ایک دم میں پریشان ہو گئی، غمگین تے مجھی ہو گئی۔ ایک مائی صاحبہ فرماندی ہیں نبی دے غلاموں ایک عورت حضرت ام سلمہ دے کول بیٹھی ہے تے حضرت ام سلمہ پاک رو رہی ہیں، غمگین ہیں مجھی ہیں، پوچھنا کیتا بی بی روندیاں کیوں ہو، امی جان روندے کیوں ہو، غمگین کیوں ہو؟ تو حضرت ام سلمہ فرمایا انہیں خواب اندر میں دیکھے سونے رحمت والے نبی تشریف لائے، محبوب کریم تشریف لائے، انہاں دی ریش مبارک تے گرد و غبار آئی، چہرہ مبارک افسردہ غمگین آئی، زلفاں دے اندر گرد و غبار آئی۔ میں پوچھے جو یا رسول اللہ کتوں آندے پئے ہو؟ تو میرے نبی فرمایا میں حسین پاک دی مقتل گاہ چ آ رہی ہوں میدان کربلا دے وچوں، اللہ اکبر ظالمہ نے میرے بیٹے حسین کو شہید کر چھوڑا ہے۔ حضرت ام سلمہ دے ذہن وچ خیال آیا کہ جس وقت سونا حسین پیدا ہویا ہے تے جبرائیل امین ایک شیشی لایا ہے مٹی دی اس نو ویکھا تے صحیح، اور نبی دے غلاموں حضرت ام سلمہ پاک فرمانی ہیں جڑا میرے نبی نے شیشی دتی آئی نا فرمایا کہ اے سلمہ اس مٹی نو ویکھتی رہ جاویں، جڑا مٹی خون بن جاوے سمجھے میرا حسین شہید ہو گئی ہے۔ حضرت ام سلمہ فرماندی ہیں کہ میں ویکھیا وہ شیشی اٹھائی تو واقعی وہ مٹی خون بن چکی آئی اور میں نے پتہ چل گیا کہ اللہ پر میرے حسین نو رب نے شہادت نصیب فرما چھوڑی ہے اور ظالمہ نے میرے حسین نو شہید کر چھوڑا۔ تو نبی دے غلام خدائی فیصلے ہیں، جس وقت سونے حسین پاک کو شہادت نصیب ہو گئی، شہادت مقام مل گیا، اللہ نے اعلان فرمایا، رب دا قانون رب نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ سونے نبی رب دا قرآن نے فرمایا جڑے لوگ اللہ دے راستے تے شہید ہو جاویں قتل ہو جاویں اللہ دے راستے تے اپنی جاناں دے نذرانے پیش کر چھوڑے، فرمایا انہاں نو مردہ مت آکھو، مردہ نہیں آکھنا، مردہ گمان بھی نہیں کرنا، بل احیاء بلکہ وہ زندہ ہیں عند ربہم یرزقون، انہاں نو رب دی طرفوں رزق بھی پہنچتا پیا لیکن تمہیں اس گل دا پتہ نہیں، شعور نہیں، نہ انہاں دی زندگی دا شعور ہے نہ انہاں دے رزق دا شعور ہے۔ اللہ نے مقام ایسا عطا فرمایا جے تمہاری سوچ تو برا البرا ہے پیا۔ اللہ پر مختلف معاملات ہوئے، ظالمہ نے مختلف ظلم و ستم دے پہاڑ تروڑے، رات میں بڑے توتیاں نگارے تے بڑے ڈھول ڈھمکے تے بڑی خوشیاں منا رہے تے بڑے معاملات نبی دے غلاموں ظلم و ستم دے پہاڑ تروڑ رہے۔ بہرحال کچھ دنوں تو بعد وہ قافلہ روانہ ہویا اور جو شہداء کربلا سادات کرام رفقا دے سر مبارک ہیں انہوں نے تقسیم کر لے، کسی کا سر کسی کو آیا، کسی کا سر کسی کو، کسی کا سر کسی دے کولو۔ امام علی مقام نواس رسول جگر گوشہ بطول حضرت سیدنا امام علی مقام نے جڑا سر مبارک آئی نا وہ خولی بن یزید نے لیا، خولی بن یزید اس نے نیزے تے سر مبارک چڑھایا اور نبی دے غلام سفر شروع کر چھوڑیا۔
سفر کرتے جا رہے ہیں چلدیاں اللہ اکبر نبی دے غلام خولی رستے دے اندر پہنچیا، بلکہ جس وقت میدان کربلا تو قافلہ روانہ ہوئے نا کوفہ دی طرف، دمشق دی طرف، اجے کوفہ نہیں پہنچے، رستے دے اندر خولی بن یزید کو سر مبارک لائے کے اللہ اکبر ایک راہب دے گرجے گھر دے کولوں گزردا پیے۔ نبی دے عاشقوں، نبی دے غلاموں آؤ توجہ فرماؤ، جس وقت خولی بن یزید نواسہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا امام حسین پاک دا سر مبارک ایک گرجے گھر دے کول گزرے، راہب نے ویکھے نبی دے غلاموں جرن راہب نے ویکھے سر مبارک دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں، پیشانی دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں۔ ہن اس راہب نے اس خولی بن یزید دے کول پوچھنا کیتا سو او جوانہ دسا سر مبارک کہندا لے کے جا رہی ہے۔ ہن خولی بن یزید آکھن لگا ہے راہبا اللہ اکبر ایک باغی دا سر ہے، سونے حسین دے بارے مشہور کیتی وجہ ہے کہ اس نے گورن سارا جڑا اللہ اکبر حاکم بادشاہ یزید امیر المومنین اس دی اس نے بغاوت کیتی ہے، اللہ اکبر کبیرہ۔ اس راہب نے پوچھنا کیتا اس دا نام کیا ہے، آکھن لگے دا نام حسین ہے۔ خولی بن یزید نے گل کیتی، راہب نے پوچھنا کیتا ہے دے بابے دا نام کیا ہے، آکھن لگے دے بابے دے نام علی ہے۔ اللہ اکبر، راہب آکھن لگا او علی جڑا میرے توارے نبی دا مسلمان دے نبی دا داماد ہے۔ راہب جڑا نے گل کیتی، خولی آکھن لگا ہاں او علی۔ نبی دے غلام اور راہب سمجھ گیا انہاں ظالماں نے سونے حسین دا سر مبارک تن تو جدا کر چھوڑے۔ راہب آکھن لگا وا خولی ایک مہربانی کر، اج دی رات ایو سر مبارک مینوں دے چھوڑ تے میرے کول 10,000 دینار قیمت وصول کر لیں۔ ہن نبی دے غلاموں اس خولی جڑا دنیا دا پجاری آئی، مال و زر دا پجاری آئی، اس نے کہا ٹھیک ہے مینوں یہ شرط منظور ہے، 10,000 دینار دے بدلے حضرت امام علی مقام دا سر مبارک راہب اپنے گرجے گھر دے اندر لے گئے۔ اس نے مشک و کافور دے نال سونے حسین پاک دا چہرہ مبارک صاف فرمایا، جرن چہرہ مبارک صاف کیتا ہے اے نبی دے غلاموں وال یہ سونے حسین پاک دا سر مبارک اونچی جگہ تے رکھ کے ہاتھ بن کے یہ سونے حسین دا سر مبارک دے چہرے دی زیارت کریندا رہ گئی ہے، مکھڑے دی زیارت کریندا رہ گئی ہے۔ جرن ادھی رات گزری ہے، اللہ اکبر، وہ جڑا راہب آئی سونے حسین دا چہرہ بھی تکدا کھڑا ہے اور نبی دے غلاموں ویکھدا جو ہے کسے لے کوئی نبی آ رہی ہے، کسے لے کوئی نبی آ رہی ہے، سونے حسین نو شہادت دیاں مبارکاں دے من واسطے آ رہے ہیں۔ ذوق نال کہہ دو سبحان اللہ۔ ہن نبی دے غلام اور راہب نے جڑن ویکھیا، راہب نے جڑن ویکھیا اللہ اکبر تا ایڈا اعلی سر مبارک ہے تے میں ول بھی کلمہ نہ پڑھا تے میں تو وڈا کون ہے بدبخت۔ اس نے آکھیا اے حسین میں منے نہ تو زندہ ہے ول گواہ ہو جا، اج میں حسین میں راہب اپنا ساری عبادتاں چھوڑ کے تیرے نانے دے دین دے اللہ اکبر چلدا پیاں، تیرے نانے دی غلامی دا پٹا کنے دے اندر پیندا پیاں، اج تو گواہ بن جا، اج مینوں کلمہ پڑھا چا۔ راہب پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ، اے کلمہ پڑھ کے میرے نبی دی غلامی دا پٹا گلے دے اندر پا لیندا ہے۔ یا رسول اللہ حق چاہے یار۔ اور نبی دے غلام سونے حسین دے سر مبارک دی کرامت دے پئی اللہ نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔
اللہ نے فرمایا کہ جڑے لوگ اللہ دے راستے دے جانا دے نذرانے پیش کر چھوڑن انہاں نوں مردہ گمان نہیں کرنا یارو سر مبارک حق تے بندا ہی نا کہ سونے حسین دا سر مبارک جھکیو ہوئے ہویا کوئی شکست لے کے نہیں اللہ نے انہاں ظالماں نوں شکست دتی ہے اور سونے حسین دا سر مبارک پہلے بھی بلند ہے میدان کربلا وچ بھی بلند رہی ہے قیامت تک بلند رہنا آکھو سبحان اللہ